عمر آپ نہیں آیا، عمر نو بلایا گیا ہے۔ آج عمر آپ نہیں آیا، عمر نو اللہ کو منگ کے لے آئے۔ میرے مصطفیٰ دی اکھیاں جدو وسیاں تے میرے مصطفیٰ دے چچے نے مصطفیٰ والوے کیا سونیا وجہ کی ہے اے عمر نو راتی دعا کی تیسی یا اللہ اس مکے دے اندر ایک عمر بن حشام ابو جہل ایک عمر بن خطاب ایک دانا عمر ایک دانا ابو جہل یا اللہ انہاں سوٹے والیاں وچوں ایک سوٹے والا منو عطا فرما، ایک منو عطا فرما۔ چچا تینوں نہیں پتا عمر عمر میں تے اللہ کو منگ کے لے آئے، ایمان دسیا جے ہر پیر دا مرید ہوندا ہے، ہر پیر دا کوئی نہ کوئی مرید ہوندا ہے۔ واہ والی کائنات تیرا اے غلام جڑا ہے جنہ دا نام عمر بن خطاب ہے، اے مرید بھی نے میرے کریم دے مراد بھی نے۔ دلوں کے سہارے محمد بیچاروں کے چارے محمد بیچاروں کے چارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد بیچاروں کے چارے محمد بیچاروں کے چارے محمد بیچاروں کے چارے محمد قبر میں حشر میں پل سے گزرتے قبر میں حشر میں پل سے گزرتے لگاؤں گا میں تیرے نعرے محمد لگاؤں گا میں تیرے نعرے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد بیچاروں کے چارے محمد ذرا ذوق بنا کے بیچاروں کے چارے محمد مازاق دن نوالیاں سونیاں تو قبر وچ آ جانا ہے مکھڑا دکھا جانا ہے تسی آواز نہ پڑھو بیچاروں کے چارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد بیچاروں کے چارے محمد بیچاروں کے چارے محمد کلیم کی یہی التجا ہے کلیم
علم کی یہی التجا ہے کہ کبھی آؤ گھر میں ہمارے محمد، کبھی آؤ گھر میں ہمارے محمد، کبھی آؤ گھر میں ہمارے محمد، ٹوٹے دلوں کے سہارے محمد، بیچاروں کے چارے محمد، ٹوٹے دلوں کے سہارے محمد۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم تاجدار انبیاء تاجدار کائنات سرور کائنات زینت بزم کائنات مصر کائنات جان کائنات جان جہان کائنات سید الرسول خاتم الرسول مولے کل دنائے ختم الرسول امام الانبیاء سید الانبیاء سید سرور حامی بے قسام احمد مجتبہ جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ عالیہ ہدیہ درود و سلام دا گل ہے عقیدت و محبت و الفت پیش کن تو بعد واجب الاحترام بزرگوں دوستوں جمعۃ المبارک دیاں بابرکت کڑیاں آن آلیاں بزرگاں نوجوانوں ہر قدم دے بدلے مالک بے بہا برکتاں تے رحمتاں عطا فرمائے۔ اللہ تعالیٰ اس جمعہ دے صدقے اللہ تعالیٰ سارے گھرانوں ذکر مصطفیٰ الآباد فرمائے، اس ذکر دے صدقے اللہ آسانیاں پیدا فرمائے۔ جمعۃ المبارک دی جنہیں کڑیاں نے تمہید اتنا زیادہ ٹائم نہیں ہوندہ، بس اشاریتاً آیت کریمہ دا ترجمہ آپ احباب دے سامنے۔ آج موضوع سخن سارے کے بزرگ نے انہوں دی فرمائش دے تحت میں اس موضوع نو چوز کیتا ہے۔ انہوں نے کہا امیر المؤمنین خلیفۃ المسلمین امام المتقین خلیفہ دوم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شان سناؤ۔ میں اسی سلسلہ دی کڑی نو سمنے رکھ دے ہویاں چند ایک معروضات آپ دی سیرت طیبہ دی چند ایک باتاں آپ دی شان دیاں اپنے ٹائم دے اندر پیش کر لی ساتھ حاصل کرنگا۔ دعا کرو اللہ تعالیٰ حق کوئی دی توفیق بخشے تے اللہ تعالیٰ صحابہ دی محبت اہل بیت دی محبت اولیاء کاملین دی محبت سارے سینیاں چھ محفوظ فرمائے، آمین بجاہ مصطفیٰ کریم علیہ السلام۔ محبت عقیدت اپنی حاضی دا ثبوت باواز بلند اکھو سبحان اللہ، سارے احبابو چھ بولے سبحان اللہ۔ آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ کریم نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ، محبوب لب کھول تے مٹھا جیا بول، محبوب لب کھول انہیں صدقے انہیں لباں تمہیں جنہیں لبا اللہ فرماندہ ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ، محبوب لب کھولو تے مٹھا جیا بولو۔ ان کنتم تحبون اللہ، اگر اے لوگ اللہ نال محبت کرنا چاہتے نے فَاتَّبِعُونِي، محبوب رنگ تیرا چڑھان میں نہیں ویکھاں گا امیر ہے، میں نہیں ویکھاں گا فقیر ہے، میں نہیں ویکھاں گا جاگیردار ہے، میں نہیں ویکھاں گا مالدار ہے، رنگ تیرا ہوئے گا۔ محبوب پائیں چٹا لے کے آجے پائیں کالا لے کے آجے میری بارگاہ چ مقبول ہی مقبول ہے۔ یہ مطلب ہے فَاتَّبِعُونِي، محبوب والا رنگ چڑھا کے آ جاؤ، اللہ مالا نو نہیں جویندہ۔ یہ مطلب ہے جدو رنگ مصطفیٰ والا ہوئے گا، دنیا دے رنگ کس طرح دے نے، دنیا دی رنگینیاں کس طرح دیاں نے، یہ دنیا دے رنگ کچے نے، اگر رشتہ ہے تو وہ بھی قبر دیاں کندہ تک، اگر رنگ کسے دے چڑھے ہے چلو کسے دا بھی چڑھے ہے،
تو وہ لاتھ جاندہ ہے چند مہینے بعد چند سالاں بعد تو یقین کرو محمد عربی دا رنگ چڑھیا ایک بار چڑھ جائے تو پھر نہیں جے لیندہ محبت نہ بولنے سبحان اللہ اللہ ذوق نو سلامت رکھے وجدان سون والے سیالکوٹ تشریف لے کے آئے اللہ تعالیٰ انہاں دے کاروبار چ مزید برکت ترقیاں عطا فرمائے تو تسی بھی محبت نہ انہاں دی عقیدت دے تحت بولو سبحان اللہ اللہ فرماتا یار والا رنگ ہو جائے رنگ بلال چڑھا کے آ جائے تو محبوب بندے نے بلال کعبے دی چھتے چڑھ جانا محبوبہ اتبہ شہبہ ابو جال ورگے اے سارے سامنے کھڑے نے تو محبوبہ میں غلام ابن غلام ابن غلام ابن غلام اکہ بلال چھڑ ہاں جدو کسے ہور دا ہیں تے گل ہور دی ہی ہونے محمد عربی دا ہیں تو جدو کعبے دی چھت چڑھ کے نا بلال حبشی نے ازانہ آکھیاں نا تے اللہ دے حبیب نے بلال پھر ہون کی انداز ہے سونے انداز ہے وے کہ او میں تے غلام ابن غلام ہاں تیرا رنگ جدوں دا چڑھے ہے نا تے اللہ کریم نے منو استا دے تاج عطا فرمائے نہیں میرا دل بے کردہ شروع تو ہی عارفان دے سلطان دی بارگاہ چ نہ چلیے کہ اجرے دنیا دے رنگ نے کس ران دے پیڑے نے دے رنگ محمد عربی والا کتنا کے پیڑا ہے ذرا بولو محبت سبحان اللہ ایک بار پھر ہو جائے سبحان اللہ میاں محمد بخش رحمت اللہ علیہ خریدہ تاجدار آپ نے فرمایا کچھا رنگ للاری والا تے چڑھدا لیندہ رہندہ او رنگ محمد عربی والا او رنگ محمد عربی والا او چڑھیا پھر نہیں لیندہ آؤ جامعہ مسجد محمدیہ رضویہ جے بیٹھن والے ہو دور و نزدیک جو میرے بزرگوں نوجوان تشریف لے کے ہونے والے ہو آؤ نہ دی بارگاہ چ چلیے جنہ جنہ تے میرے کریم دا رنگ چڑھے آئے جنہ جنہ نو میرے کریم دا رنگ نصیب ہویا ہے جدو مصطفیٰ کریم دا رنگ چڑھیا چنگ چڑھیا پھر بلال حبشی دے اتے چڑھیا امیہ مار مار کے لحال کری آ رہا تے بلال کہنے تینوں پتا نہیں میرا یار سونا ہے تو میری نگاہ نال میرے یار نو ویکھیا ہی نہیں وہ پھر بلال دے رنگ چڑھیا پھر انجدہ چڑھیا کائنات نے ویکھیا مصطفیٰ کریم نے کعبے دی چھت چڑھا چھڑیا پھر عبداللہ ابن مسعود رنگ چڑھیا پھر اللہ کریم نے محبوب نے شانہ عطا فرمائیاں صہیب رومی دے چڑھیا اللہ دے حبیب نے انہوں نے شانہ عطا فرمائیاں پھر عمار بن یاسر تے چڑھیا اللہ دے حبیب نے انہوں نے شانہ عطا فرمائیاں دنیا دے رنگ جڑے نے کچھے ہوں دے نے اے چڑھ دے لیندے نے پر آؤ میرا مدسنا چاہنا رنگ محبوب والا ہو جائے پہ یار والا انداز لے کے آ جاؤ فَاتَّبِعُونِي اللہ دے حبیب دی اتباع کرے آجے پنجابی دا مانا بن دے یار والا رنگ چڑھا کے آ جاؤ رنگ پہ چڑھایا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے کسے پوچھے فاروق تو تے یاروں سے پتہ ہی تیرا ایک یار ہے تیرا لنگوٹیاں یار ہے وہ آکے آوازہ مارے آئے تھے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں یک امیر المومنین نے آرام نال ساڑے خطاب دا نال ہے ساڑے فاروق دا نا آرام نال ہے ادب نال ہے وقت دا بادشاہی وقت دا امیر المومنین وقت دا شہنشاہی انہیں کہ منو دسو عمر کتھے رہندا ہے او دا محل کتھے وے انہیں کہ ساڑے امیر المومنین دا محل کوئی نہیں حاجی رحمت صاحب توجہ رکھے آجے وہ اندر ساڑے امیر المومنین دا محل کوئی نہیں ساڑا جرا امیر المومنین
मोमिनीन ओ कोठियां च नहीं रहंदा कक्खां दी खुलियां च रहंदा है ए वजह की है ए मुस्तफा दा तरबियत याफ्ता है यार ने रंग इहो जा चढ़ा छड़िया है महल ते महल दूर रह गए ओ ते इठ दा सराना बा बना के रहिंदे ने उन्हें पूछया लंगोटिया यार आखे आवाज आ रहे उमर किथे वे उमर किथे वे उन्हें आखे उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद अंदर बैठे हुए ने वो लंगोटियां यार जाके आंदा उमर मैं तेनू सलाम करना वा सलाम हो गई दुआ हो गई पानी शानी पी लिया उमर दी बारगाह च कहन लगा उमर यार तेनू बचपन दा वाकया याद है आंदे ने हाँ मैनू बड़ा डाडा याद है पता ही तेरा पापा जरा खिताब है तेनू ऊंट चारन वास्ते भेजदा रहा है तेरे कोलों ऊंट जदों छुट जांदा है तेरे कोलों ऊंट पकड़िया नहीं सी जांदा है उमर मैं सुनिया है इत्थे बैठ के किथे जाके आवाज़ां लगाना पिया है आना मेरी आवाज़ पहुंचदी है होले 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 मेरा अंदाज वैसे अपना है बोलो सुभान अल्लाह उमर इन्नी दूर जाके मकामे नहावियां ते पुचारे आए उथे नहावन ते अपनी आवाज पुचारे उमर किवें पुचारे आए उमर कहन लगा तेनू नहीं पता मैं बचपन दे आलम दे अंदर बाबा मैनू आखना या उमर जा जाके ऊंट चरा के आ जदों ऊंट भज जांदा है ए उमर तेनू याद है पकड़िया नहीं सी जांदा आपने फरमाया हाँ हाँ मेरे कोलों पकड़िया नहीं सी जांदा उमर किथे मकामे नहावन दे इत्थे बैठ के उथे किवें आवाज़ां मारना है उमर मैं सुनिया है इन्हें लख मरबा मील दा मालिक बन गया है सुनिया वक़्त दा बादशाह बन गया है वक़्त दा अमीरुल मोमिनीन बन गया है सैयदना फारूक आज़म दियां अखियां जो छम छम अथरू जारी हो गए कहन लगा ओ नौजवाना मेरा लंगोटिया यार तेनू पता है जदों बचपन सी तू मेरा यार से हुण जवानी है हुण मेरा यार मुहम्मद अरबी है हुण मेरा यार मुहम्मद अरबी है तेरा मतलब रंग जरा चढ़िया होवे चढ़िया फिर मुस्तफा वाला रंग नहीं रहता तो मुस्तफा दे इस गुलाम ने आखिया वो मेरा लंगोटिया तू यार है तेनू पता है कि वो जो तेरे वर्गा मेरा यार है हुण मेरा यार होए जरा इमामुल अंबिया है कुछ बोलो जरा इमामुल अंबिया है जरा सैयदुल अंबिया है जरा सैयदे सरवरा है जरा अबू बकर दा भी आका है जरा उमर दा भी आका है जरा इमामुल अंबिया बन के आया है वो मेरा नबी मेरा यार है वो जो तेरे वर्गा दुनियादार मेरा यार सी जदों दा मैं मुहम्मद दा यार बनया वा मैं जदों मुस्तफा दी गुलामी दा पटा पा लिया है कायनात दी हर चीज मेरी हो गई है मैं किथे मैं तो एक ऊंट भी पकड़ नहीं सी सकता हुण मेरा हाल है वे इत्थे बैठ के मिंबर ते मकामे नहावत ते मैं आवाज़ां पुचा रहा वा मेरी वजह नाल नहीं ए मुहम्मद दी वजह नाल ऊंची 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 जिंदाबाद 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 माशाल्लाह माशाल्लाह भाई सुभान अल्लाह खोजी उन्हें कहा उदों तेरे वर्गा दुनियादार मेरा यार सी हुण मेरा यार अल्लाह दा हबीब है हुण मुस्तफा मेरा यार है उदों तेरे वर्गा मेरा यार सी ते हुण मेरा यार मुस्तफा करीम जिहड़ा नबियां दा सुल्तान बन के आ गया है फिर रंग इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी तवज्जो इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी फिर रंग तुम चढ़ा के आ जाओ तो या अल्लाह जो रंग यार वाला होएगा सानू अता की करेगा फरमाया यो हबीबुकुमुल्लाह मैं तुहाडे नाल प्यार करांगा रब हो के
میں رب ہو کے تو پیار کرنگا تے رب دا انداز پیار دا کی ہے رب جو پیار کردا تے بندے دے گناہاں نوں معاف کر دیندا ہے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ رنگ یار والا ہوئے گا جہے جا بھی ہوئے گا چڑھا کے آجے میں گناہاں نوں مٹھا دیاں گا او محبت رسول پھر انج دا پھر اونا تے رنگ چڑھیا پھر انج دا اس جنے تے رنگ چڑھیا جنہوں امیر المومنین امام المتقین خلیفہ دوم سیدنا فاروق اعظم آندے نے ابو جال انہوں نے میٹنگ کی تھی توجہ ہے نا ابو جال ورگیاں نا میٹنگ کی تھی میٹنگ بلا لئی معاذ اللہ سمہ معاذ اللہ آندے ہیں نا اک گئے ہیں ایک دارے وچے مقام چنوں نے میٹنگ کر کے بلایا تے ابو جال پتہ کی کہنے لگا وہ توڑے نوجوانہ دا کی فائدہ کہ توڑے ہوں دے ایڈے نوجوان ایسی پالے نے کہ توڑے ورگے نوجوانہ دا کی فائدہ انہوں نے نوجوان کہنے لگے وجہ کی انہوں نے کہا معاذ اللہ محمد اثر لے کے آؤ تو جیڑا معاذ اللہ لے کے آئے گا نا میں ابو جال انہوں 100 اونٹ دیواں گا انعام عمر کھڑے ہوئے انہوں نے کہا ابو جال تو 100 اونٹ تیار رکھ 100 اونٹ تیار رکھ میں لے کے آنگا پر عمر نو پتہ نہیں نا سر لے نہیں جا رہے سر دین جا رہے ہیں وہ جو نکلے تھے لینے کے لیے وہ دے کر نکلے عمر نو خبر ہی کون نہیں توجہ ہے نا عمر نو خبر ہی کون نہیں تلوار ننگی بنے نکلے جو دو بار نکلے جو لوگ آنکھا آج بھائی پتہ نہیں کی دی خیر نہیں ہے کیڑا آج آئے بھائی عمر دی ننگی تو جو دو میان چو ننگی تلوار نکی ہوں دی ہی نا کسے کو تو دو آنے ہم لے بھائی آج کہے دی کسی شامت آ گئی تو فاروق اعظم ننگی تلوار لے کے نا ٹوری آ رہے رسے ویچنا حضرت نعیم رضی اللہ تعالیٰ عنہ میں نے انہوں پوچھیں عمر آج ننگی تلوار تے کتھے تے اندنے معاذ اللہ آج محمد سر لین جلا اے جی آپ نے فرمایا نعیم کہنے لگے عمر وجہ کی اے جی ابو جال نے کہا 100 اونٹ انعام دیواں گا نہ ہوگا بانس نہ بجے گی بانسری پر انہوں نے نہیں پتا انہوں یہ نہیں نہ پتا فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن میرا خدا کرے انہوں نے نہیں نہ لے پتا کہ میں سر لین نہیں سر دین جا رہے ہیں پر انداز اسلام لے آؤں دا ایمان لے آؤں دا انداز انہوں دا بڑا وکھرا جائی میں آج نعیم نے کہا تو اچھا تو مصطفیٰ والباچ جائیں پہلا کار دی خبر لے کہنے لگے میرے کار کیے انہوں نے کہا جا اپنے بہنوئی نو پوچھنا اپنی بہن نو پوچھ انہوں کی کیتا ہے انہوں کی کیتا ہے اے جی او تے جنہ دے سیر لین چلے ہیں نا انہوں دے ہوتے ایمان لین تھوڑے یہ توڑی رال جیڑی ہے نا رالی سبحان اللہ یہ خطیب دا پٹرول ہوندہ ہون تو ویسے اسی ایک دوجہ دے پیتی ہو گئے ہاں محبت نہ کو سبحان اللہ آندھے نے ایک ہی ہو سکتا حضرت نعیم کہنے لگے ایک گل سچی ہے تے میں آپ انہوں نے قرآن سن دے آنا وہ پڑھ دے بہن میں سن کے آیا میں پتہ ہے جا خبر لے عمر مصطفیٰ دے ڈیرے ال تو بجائے پنوجھے دے بہنوئی ال پہن دے ویڑے ال ٹورے یاد رکھے جے پہنا ہوں دیا نے پہنا نو ویران دے قدمہ دی آہٹ بھی پتا ہوں ہے پائیں اودوں دی ہوئے پہن دے پاہیں آج دی ہوئے پر آدھا پہنا نو پتا ہی ہوں ہے وہ جس ویلے نا جا کے نا دروازے دستک ہوئی اندر کلام اللہ دی تلاوت ہو رہی سے جہاں تسی آپ کو میں قرآن میں پڑھا ماشاءاللہ سبحان اللہ اچھی بولے آجے اندر قرآن مجید برحان رشید تلاوت جا رہی ہیں طه ما انزلنا عليك القرآن لتشقى
اندر قرآن پڑھیا جا رہا ہے بعض روایتہ جی آ رہے ہیں سورہ مریم دی تلاوت ہو رہی ہے بعض روایتہ جی سورہ طٰہٰ دی تلاوت ہوئی آ رہی عمر جن جا کے دروازہ کھٹکھٹایا پہنوں پتہ چل گیا میرا ویر آیا ہے عمر آیا ہے عمر آیا ہے اندر مجسم نون حفاظت پیچھے شہر سے کر دے آجے پرا رکھو میرا ویر آ گیا ہے کاری قرآن کہنے لگے تو انہوں کمیں پتہ چلے آئے مینوں پتہ ہے اجری دس کے میرے ویر عمر دی ہے میرے ویر عمر دیئے میرا ویر آگے آجے مجسم نونو چھپا دیتا گیا عمر رضی اللہ تعالیٰ اندر چلے گئے جو تو پوچھا کی کری آرے عمر دی بہن کہنے لگی کی پتہ ایسی کی بے کر لیا منو اے دس سنیے تسا محمد عربی دا کلمہ پڑھ لے آئے تسی اسلام والے ہو گئے ہو سنیا محمد ایمان لے آئے تو سنیا کلمہ رسول اللہ دا پڑھ لے آجے عمر دی بہن کہنے لگی جرت نال ہاں عمر تو بار بار ہلے بہانے نہ پوچھنا بے آئے تو سن لے میں محمد عربی دی غلامہ بن گئی میں مصطفیٰ دے ایمان لے کے آ گیا میں رسول کریم دا کلمہ پڑھ لے آئے انہیں عمر نے رضی اللہ تعالیٰ عنہ نے تھپڑ ماریا بہن دے رخسار دے تھپڑ ماریا بہن دے زمین دے آرے کدی مکیاں دے نال مار دینے کدی ٹھڈیاں دے نال مار دینے ادھروں حضرت نعیم دے ویکھیا وہ تو چلے گئے سن اپنا بہنوئی بننے آ گیا انہیں کہا عمر انج نہ کر میں بھی اسلام لے لائے میں بھی کلمہ رسول کریم دا پڑھ لے آئے بہنوں انہوں ہی بڑا ماریا اپنی بہنوں ہی بڑا ماریا مار کے جدو تھک گئے نے حضرت عمر کے جگہ تے مقام تے بہ گئے کہنے لگے میری بہنا اے کیڑا عشق ہے اے کیڑی مسیح ہے میں مار کے لحال کر دیتا ہے میں لہو لحال کر دیتا ہے تسی ٹس مس نہیں ہوئے تسا یا کہ جو مردی کر لے جو مردی کر لے اسا اسلام قبول کر لے آئے اسا مصطفیٰ دا کلمہ پڑھ لے آئے اس ویلے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی بہن کہنے لگی عمر تو بھی خطاب دا پتر ہے میں بھی خطاب دی دیا تیریاں رگاں دے اندر بھی خطاب دا خون ہے میریاں رگاں دے اندر بھی خطاب دا خون ہے عمر سن لے اے جان تے جا سکتی ہے محمد دیتے ایمان نہیں جا سکتا مصطفیٰ دا ایمان دیتے نہیں جا سکتا مصطفیٰ دا دیتے ایمان نہیں جا سکتا بین دا جدو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ لہجہ بیکھیا ادا کرخت دا لہجائے میں مار کے لحال کر چھڑے آئے میری بہن اس تک نہیں کر دی آندھے لکھ تو یار ستا لے پہمیں جنہ سانو مار لے مصطفیٰ دا کلمہ ایسا نہیں چھڑنا اس محمدیہ رضویہ مسجد سے بہنے والے ہو جمعۃ المبارک تقریب دے اندر آنے والے ہو توجہ دے جملے چاہی دینے عمر فاروق جو مقام تے بہ گئے غصہ ٹھنڈا ہو گیا پہنو کہنے لگے میں سنے ایک کلام دی تلاوت ہو رہی سی اندر کوئی پڑھن دی آواز آ رہی سی ذرا او کلام منو بھی سنایا جے کہ عمر دا اینا غصہ ہے اینا عمر دا غصہ ہے اینا عمر دا غصہ ہے کہ توڑے اگے اوفتہ تسا نہیں کیتی تسا اپنے آپ حال کر لے آئے تسا لہو لہان ہو گئے ہو اس ویلے عمر دی بہن نے آکھے اے عمر انما المشرکون نجس مشرک نپاک ہوندے نے جا کے نہا کے آ وضو کر کے آ اپنے آپ نو دھو کے آ جدو سامنے آوے گا پھر قرآن پڑھا گے پھر پتہ لگے گا عمر تھوڑی جی آواز دینی ہے بس آواز تھوڑی بدانی ہے بس یہ کو پریشر کم تھوڑی جی ہو جاتے بس باقی ٹھیک ہے ہی صحیح ہے بولو سبحان اللہ کیوں بھئی حمزہ تو کیوں نہیں بول رہا عمر نہا کے آئے توجہ رکھیا جی آ کے بہ گئے پہن لیا
اس مجسمے نور نو لے آیا گیا قرآن دے استقبال وچ غلاف دے اندر رکھیا کھولیا کہ عمر اور سنی جدو ایک قرآن سنے گا نا تیری روح معطر ہو جائے گی عمر دل جو دے اندر ہی رہی کم ہو چکیا سی جو داخل ہونا سی نا وہ ہو چکیا سی عمر نے سامنے جو قرآن پڑھے جا رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم بولو بولو سبحان اللہ طه ما أنزلنا عليك القرآن لتشقى قرآن پڑھی آرے بہنا قرآن پہ پڑھ دیئے عمر دی اکھیاں چھم چھم وسی آریاں کہن لگے بہنا تم بھی عربی ہے میں بھی عربی اے کیڑی عربی ہے کہ طه میرے مصطفیٰ دی پیشانی دا نام ہے میرے مصطفیٰ دی پیشانی دا نام ہے میں کہنا پڑے گا پنجابی زبان دے اندر ودھا مکھڑا واللیل زلفا ماشاءاللہ ماشاءاللہ اچھی بولو ودھا مکھڑا واللیل زلفا ما زاغد کجلا پایا آج سارے ہو آنکھ دینے آج سارے ہو آنکھ دینے واہ رب نے یار بنایا ہے عمر رضی اللہ تعالیٰ کھیاں وسدیاں پہیاں نے سامنے قرآن پڑھی آرے عمر روئی آرے کسے پوچھے عمر ہویا کیا انہیں کہ میں نے قرآن والے دی بارگاہ چلے چلو اس دی بارگاہ چلے چلو جس جبین دا تذکرائے تو عمر نو پکڑیا گیا ایک بازو تک صحابی نے پکڑیا ایک بازو تو انہوں دی بہن نے پکڑیا بعض روایتاں تھے کہ صحابی نے پھر نعیم نے پکڑیا عمر ٹری آرے وہ جڑا سر لین چلے ہن اپنی گردن نو جھکایا ہویا ہے کسے پوچھے عمر ہویا کیا کہن لگے ہونا کی سی او دا رنگ چڑھ گیا ہے جڑا اللہ دا نبی بن کے آیا ہے او دا رنگ چڑھ گیا ہے جڑا اللہ دا نبی بن کے آیا ہے عمر فاروق ٹری آرے اگے اکھاں کھلوتیاں نے سامنے ہن اکھاں جھکیاں ہویاں نے بارگاہ مصطفی دے اندر حضرت سیدنا امیر حمزہ میرے مصطفیٰ دے چچا جی کدی ادھر بیٹھے لے کدی ادھر بیٹھے لے میرے مصطفیٰ نے پوچھیا چچا کیوں ٹہل دے پے ہو کملی والے سامنے عمر آ رہے آئے اچھا چچا جے عمر آرے کرو گی سونیا او دی نیت چنگی ہوئی تے مرحبا مرحبا او دی نیت چنگی ہوئی تے مرحبا مرحبا اونا دی نیت مندی ہوئی تے سونیا میں بھی سید الشہداء وہاں سونیا میں بھی تیرا چچا وہاں سونیا میں بھی شیر خدا ویاں شیر رسول ویاں سونیا نازاگ دے نینا والے حامیم دے کڑلا والے عمر ہوئے گا او دی گردن اتار دے وانگا او دو میرے کریم نے فرمایا توجہ رکھے آجے او دو میرے تیرے نبی نے فرمایا چچا آج آرام نہ لے پہ جاؤ عمر آپ نہیں آیا عمر نو بلایا گیا ہے آج عمر آپ نہیں آیا عمر نو اللہ کو منگ کے لے آئے میرے مصطفیٰ دی اکھیاں جدو وسیاں تے میرے مصطفیٰ دے چچے نے مصطفیٰ والوے کیا سونیا وجہ کیے اے عمر نو راتی دعا کی تیسی یا اللہ اس مکے دے اندر ایک عمر بن حشام ابو جالے ایک عمر بن خطاب ایک دانا عمر ایک دانا ابو جالے
ہے یا اللہ انہاں سوٹے والیاں وچوں ایک سوٹے والا مینوں عطا فرما ایک مینوں عطا فرما چچا تینوں نہیں پتا عمر عمر میں تے اللہ کولوں منگ کے لے آئے ایمان نہ دسیا جے ہر پیر دا مرید ہوندا ہے ہر پیر دا کوئی نہ کوئی مرید ہوندا ہے واہ والی کہنا تیرا اے غلام جڑا ہے جنہ دا نام عمر بن خطاب ہے اے مرید بھی نے میرے کریم دے مراد بھی نے محمد جرو کو دعا مانگتے ہیں پتہ نہیں خدا سے جانے کیا مانگتے ہیں صحیح گل ہے مصطفیٰ میرا تو اڈا منگنا ہو رہے نبی دا منگنا ہو رہے آہی دینیاں دعاواں کر بیٹھے کوئی ایک نہیں تے مصطفیٰ جدو دعا کر دے نا راتی دعا سی راتی تے دعا کے سویرے اللہ نے مصطفیٰ نو عمر عطا فرما چھڑیا محمد جرو کو دعا مانگ دے خدا جانے خدا سے کیا مانگ دے سنام پتہ نہیں خدا سے کیا مانگتے ہیں اجابت کا سیرا عنایت کا جوڑا اور میں نے کہنا بہنا دلہن بن کے نکلی دعائے محمد یہ میرے مصطفیٰ دا منگنا ہے عمر آئے اکھیاں جھکیاں نے کیونکہ میں تھوڑا اے تسلسل بیان کر کے ایک بات سیرت دی رکھنی ہے عمر آئے نا جو تو پھر اکھیاں جھکیاں نے اگے انج تے ہون انج عمر ملائیں نا آنکھیں نہیں سونے وہ بارگاہ کتنی بارگاہ آلیہ ہے کتنی بلند بارگاہ ہے جتے عمر ورگے جلال لالوی اکھیاں ملان دے نہیں عمر ملاؤ نا ان اکھیاں نہیں اٹھان دے نہیں سونے کرم دی نگاہ کر مر مر کے پونچے تیری بارگاہ کو کرم دی نگاہ کرنا آکے عمر ہاتھ تسی کرو پھر کلمہ سی پڑھا جائیے پھر اس ویلے جو عمر نے کلمہ پڑھیا اے سیرت دی بات وچوں عمر نے جو کلمہ پڑھیا نا تو عمر نے آندے کیا کیا سونے حاجی صاحب سونے اسی حق بیچا مصطفیٰ فرمایا ہاں سچے ہیں جی سچے ہیں کلام سچا جی سچا قرآن سچا سچا نبی سچا سچا تے سونے پھر انج نہیں ہون عمر آیا چلیے نا ادھر تو ہی میرے التیان رکھو بڑی مہربانی چلیے نا ادھر اے توڑا نقشہ اس وقت کھینچی دا توڑے واسے بھی دعا ہو جائے تے میرے واسے بھی دعا ہو جائے دعا کرو جنہ اس کار خیر دے نیکی دی اس دعوت دے اندر جنہ حصہ ڈالیا نا اے پیغام پوری دنیا تے جانا ہے اے وجدان سونے اٹھانی ہے ویڈیو تے اپلوڈ جو کرنی ہے نا حاجی صاحب پھر سارے نے بھی ثواب ملنا ہے تو جنہ حصہ ڈالیا نا سبحان اللہ دا انہوں نے بھی اللہ بنا ہے تو جنہ اپنا مالی طور تے تعاون فرما اللہ انہوں نے برکت عظیمت اچھی بولو سبحان اللہ اونا سونے چلیے پھر جی چلیے فاروق تھوڑے ہیں اکھیا کملی والے ہون فاروق آ گیا ہون عمر آ گیا ہون عمر آ گیا عمر نال نال دو لائنہ بن گئی ہیں اگے جا دو لائنہ ایک جی کمان امیر حمزہ میرے کریم دے چچا ایک دی کمان عمر فاروق تے وچ سب تو زیادہ سونا میرا تیرا نبی دو لینا چاہیں میں مصطفیٰ انج ٹوری آ رہے جھرمٹے آکے نا سونے ازان دل اکھا کی ہویا سچے ہیں توجہ رکھے ماں مزے لے رہے ہیں میں بار بار روکنا پہ ہاں سونے سچے ہیں جی عمر سچے ہیں یہ سونے ازان ہوئی ہون عمر کی کر لگے نے تھوڑا جا خاکہ پیش کر کے آگے جانا چاہنا عمر آندے نے سونے تُسی ازان دلاؤ نا تے میں دروازے کھٹ کھٹانا وہ ایڈا دلیر جتے تھوڑے جے مسلمان تے جڑے اوہی انداز ہو رسی اگر سونے تُسی ازان سبحان اللہ اچھی بولو عمر فاروق رضی اللہ تعالیٰ ٹوری آرے کدی اتباد دروازہ کھٹکھٹان دینے آجا بلنے آجا میں آگے آوا عمر آگے آئے عمر اسلام سے آگے آئے عمر نے کلمہ پڑھ لیا عمر مصطفیٰ دا غلام ہو گیا ہے کدی شہبہ دے دروازے دیتے عمر آگے آئے اور بولو محمدیہ رضیہ مسجد آلے ہو عمر آگے آئے اور بابا جی بول دن حاجی صاحب اچھی بولو
उमर इस्लाम च आ गए। उतबा दा दरवाजा, कदी शैबा दा दरवाजा, कदी अबू लहब वर्गियां दा दरवाजा, कदी अबू जाल दा दरवाजा। अबू जाल दे दरवाजे सक दिती है, ओ अबू जाला बल्ले आ जा, तू मेरे यार नो, मेरे यार नो, तो मेरे यार नो, तो मेरे यार नो बड़ा तंग किया है। आज उमर इस्लाम च आया है, तू अपने आप को फलाना फलाना समझना है। उदो अबू जाल दियां टंगा कमदियां पईयां ने। ये ते ओ जिहड़ा बड़ा डाडा नौजवान है, इन्हें कदी भी किसी को नहीं बख्शिया। अबू जाल बनने नहीं आता। अबू जाल को उमर कह लगे अज बनने आ जा, अज जिन्ने जिन्ने बच्चे यतीम कराने ने उमर सामने खड़ा है। अज जिन्ने जिन्ने बच्चे यतीम कराने ने सामने आ जाओ। तानू नहीं पता अज मैं इस्लाम ले आंदा है, अज मैं इस्लाम कबूल किया है, अज मैं नबी करीम दा गुलाम बन गया वा। इस मुहब्बत दे अंदर ओ चाहत दे अंदर उमर फारूक ने आख्या अज तो बाद जेड़ा मैली अख करके मेरे यार वाल जेड़ा वेखेगा सामने उमर होवेगा। ईमान दसिया जे गोरा ते अज आंदा है, एक उमर अगर होर आ जांदा पूरी दुनिया कायनात सलाम होंदा। वाह उमर तेरी शान तो सदके जावा, तेरे मकाम तो सदके जावा। उदे बबांगे तोहल मेरे नबी ने आवाज उठाई है, अल्लाहु अकबर अल्लाहु अकबर। बबांगे तोहल आजान हो गई, जमात अदा की दी गई। मेरे नबी ने उमर कोल बुलाया, कोल बुला के सीने लगाया। अगे मेरे नबी दे उस गुलाम का ना है उमर बिन खत्ताब। हुन मेरे नबी ने सीने ला लिया, फरमाया तू उमर भी है, सुन ले अज तो बाद तू फारूक भी है। भी है तू फारूक भी है। और जो उमर आए ना फिर तो सहाबा आने ना जोश, वो जोश डबल हो गया, वो जोश डबल हो गया जो उमर आए। ओ उमर कुर्बान जावा उमर की सीरत तैयबा। वाह उमर यकीन करो इस जने का नाम जो मेरे वर्गा फकीर लेंदा ना मैनू इन्ना क चाह चढ़ता, इन्ना क चाह चढ़ता मैं दस नहीं सकता कि मैं इस मुहब्बत वले ना उस फारूक आजम का नाम लेना। वो ना गश्त पे करन वो दुआ मंगदी हो ना, या अल्लाह उमर वर्गा हाकम दे को अपनी नीयतां नूं बदलांगे तो फिर ही उमर वर्गा हाकम आएगा ना। ते लकीर दे फकीर रवांगे तो फिर उमर वर्गा हाकम नहीं आंदा है, फिर उमर वर्गा हाकम नहीं आंदा। जिस वेले गश्त पे करन तवज्जो है, मैं अगे कहना ना फ्रंट सीट पर बहिंदा ओए जेड़ा बहुता सुभान अल्लाह आंदा है, तो जेड़ा मैं चुप चबीता वो सुल्तानी दे अगे कभी भी नहीं बहता, उन्होंने पता इन्हें मैनू भी नहीं छोड़ना। बोलो सुभान अल्लाह। यानियां तो माफ़ी होंदी, तुहाडे वर्गियां नूं नहीं माफ़ी। उच्ची बोलो। दजी साहब गश्त पे करन ते एक बंदा ना दूरों चल के आया, वो मुसाफिर ही नाल बीवी ही, ते बीवी ही अल्लाह दे हाँ वो जड़ी ही ना कोई करम नवाजी है, रहमत का वेला है बीवी दे हाँ। उन्हें गश्त पे जाना पे करे। आहा हा एडा तलीम और तरबियत याफ्ता मेरे नबी दा। लोग सुते ने ओ अपने गुलामों नूं वेंदा कोई दुख विच ते नहीं, इत्थे ते महलों में जाके सुते रहंदे ने। वो साल बाद आने तुहाडी गली पक्की ना करा दईए, तुहानूं ऐ ना बना दईए, असी होना आए तो असी भी एडे लकीर दे फकीर। हाँ ठीक है, ये वावा ठीक है, हाँ नहीं ठीक है, वाह नहीं ऐ नहीं बनया, ऐ भी बना दे तो चल फिर तू मेरा हो जा, है ही तेरा। तुसा होन नहीं बोलना, तुहानू जो छेड़िया है। वाह फारूक तेरे अंदाज़े ज़िंदगी तो सदके जावा। खैमा के उन्हें लगाया नौजवान ने, अल्लाह दी करम नवाजी का वेला है, यानी बच्चे बच्चे का उन्हें उत्थे बाहर ही ना लगा लिया, बाहर थोड़ी ना चूल्हा जहा बना लिया, यानी अग वास्ते। फारूक पे गश्त करन, तवज्जो रखा जी, गश्त पे करन। गुलाम नूं आंदे नहीं यार वेख के आ इस वेले अग कित्थे बलदी पई है, कौन है?
سانو نہیں خبر کون ہے؟ غلام گیا انہیں کہا حضور وہ نا کوئی مسافر ہے تو انہوں نے تیرنا کم نہیں جا تو انہیں منانج کر کے کل چھڑے جا توجہ رکھے جی وہ جا فاروق اندھے نے میں نال جانا غلام نال ٹرے اندھے نے صاحب کتھوں آئے ہو اندھے نے میں دوروں آیا اے کی آئے اے میں نو کام میں تے اللہ دی رحمت کو ویلا میرے بیوی دے ہاں تو انہوں کی ہے اتنے کی لینا آئے ہو اندھے انج کرو تسی اتنے کھلو وہ میں ایک دائی نو جاننا وہ میں دائی لے کے ہونا چلو عورت ہوئے گی چلو عورت دی ہیلپ کرے گی کر گئے اندھے نے بیوی نو کہنے لگے پلیے لوکے تینوں پتا چلے ایک دے بدلے تینوں 100 نیکیاں لب دیاں ہون تو این چانس چھڑیں گی انہوں نے کرما لیو امیر المومنین ایک دے بدلے 100 یا ایک دے بدلے اتنی ساری نیکیاں تے میں تے کدی بھی نہیں چھڑ دی ہاں جی پٹی صاحب میں کدی بھی نہیں چھڑ دی انہوں نے کہا آؤ پھر اس طرح کرو سامان لے لو کوئی مسافر ہے انہوں نے ہاں کوئی اللہ دی کرم نوازی دا ویلا ہے تو کوئی سامان کو لے لو کوئی چیز تیل شیل سب کو لے لو تو ٹرو لو جی او ٹریاں تے باہر نا او اندر آپ دی بیوی چلی گئی تے جس ویر بیوی اندر چلی گئی تے انہاں کی کیتا اس بندے نو پتا ہی اے کوئی غلام ہے اے کسی دا غلام ہے سائیاں نے چولا ہی ہو جے پایا سریاکی جائیں چولا یعنی کپڑے ہی اس نے دے پائے فقیرانہ انداز سادہ انداز اس جنے نے سادہ جا لباس پایا تے او بے آکھیں اگبال ہاں صحیح طرح تو اسی ادھر ادھر ویندے منوں پھر ڈر لگدا کہ کی گل خیر ہے نا بولو بولو یار سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ بار بننے بے کے اقبال دینے او نوجوان جدی بیوی دے ہاں اللہ دی رحمت دا ویلا ہے او کہندا یا چلہ بال سیدنا آگ جلا کدی اندہ تیل نو سیکا لگا کدی اندہ لکڑیاں سی جلا کہ لکڑیاں لے کے آ او ان جو حکم چلاندہ جویں اے غلام ہے پر پتہ نہیں وقت دا بادشاہ ہے اے وقت دا امیر المومنین ہے انہوں اے نہیں پتہ نبی دا تربیت یافتہ ہے انہوں اے نہیں پتہ نبی دا پڑھیا ہویا ہے انہوں اے نہیں پتہ اے میں لکھ مربع میل دا کلا وارث ہے اے میں لکھ مربع میل دا کلا وارث ہے وہ کدی اندہ ایسے ہی کر کدی اندہ پانی صحیح گرم کر کدی اندہ تیل صحیح گرم کر وہ جو حکم بیا کردہ ہے جنہیں غلام سمجھدہ ہے جو اللہ دی رحمت وے لایا گیا اس دی بیوی دے ہاں اللہ نے بیٹا عطا فرمایا جو امیر المومنین دی زوجہ محترمہ اپنے ہاتھ تھے اس بیٹے نو اٹھا کے اندیاں نے امیر المومنین تو انہوں مبارک کہ اس غلام دے ہاں اللہ نے بیٹا عطا کیتا ہے اللہ نے ان پتر عطا فرمایا ہے تو امیر المومنین دنا آیا او نوجوان کمبی آ رہا اے وقت دا بادشاہ ہے اے وقت امیر المومنین ہے امیر المومنین اتھے بدا والے کے آجے میں نو معافی دے آجے میں نہیں جاندہ کہ تو ہی وقت دے بادشاہ ہو میں انج حکم چلایا ہے جی میں غلامات حکم چلائی دے آپ نے فنا بے لیا گھبرانا سویرے حاکم بنا گا اور میں فقیرہ میں نبی دا تربیت یافتہ ہوا میں نبی نے چنیا سی میں نبی نے منگیا سی گھبرانا آج تو بعد جو غم آوے گا عمر تیرے نال ہوئے گا میں جانا مدینے والا جانے مدینے والا جانے مدینے والے دا خدا جانے ماشاءاللہ اچھی اچھی ویسے او بازو کدی فالج نہ ہوئے جنہیں ذکر مصطفیٰ واسے اٹھ دینے تاجدار ختم نبوت یا اللہ جرہ اچھی بولے جلدی مدینے جاوے تاجدار ختم نبوت زندہ باد اچھی اچھی زندہ باد زندہ باد حالے چکونا اچھی اچھی زندہ باد زندہ باد ماشاءاللہ ماشاءاللہ اللہ سلامت رکھے جناب تو اللہ سلامت رکھے
عمر اور رعایا نال اتنا پیار کردا دور سے سیدنا فاروق آخری بات منٹ نہ زیادہ ہو گئے نا آخری بات سیدنا فاروق اعظم دا وقت آیا سویر دا ویلا ہی آجی صاحب سویر دا ویلا ہی تے سیدنا فاروق اعظم کو نا وہ 3 غالباً بچیاں نا سویر آ گیا تے تیسرا دیاڑا ہی بچیاں آکھیاں وقت دے امیر المومنین تسی ہو یعنی نویں بادشاہ تسی بنے ہو رو کے آندے ہاں بیٹا ہے تو نہیں سا انہیں جوگا پر ڈیوٹیاں ڈاڈیاں آ گئی ہیں میرا صدیق ہی چنگا ہی وہ نبھا سکتا ہی رو کے ہاں بیٹا میں ہوں یار دیا ڈیوٹیاں لگیاں پوریاں نہیں کرنیاں رو کے آندے نے ہاں اندھے پھر چلو آپ پوچھ دینے بیٹا کدھر 3 دن ہو گئے نے ساری اممہ رون دی اممہ توڑی کیوں رون دی پتر اس وجہ نہ ساڑیاں بکریاں دا دودھ دھون والا کوئی نہیں یعنی چون والا کوئی نہیں جدو بابا صدیق ہوں ہی نا امیر المومنین ہر روز انہاں آنا دودھ دھو کے ساڑے ویڑے چھوڑ جانا وقت امیر المومنین ٹوریا جا کے نا چارہ ڈالیا دودھ دویا تے پتہ کی کہنے لگے پترا غم نہ کریا جے صدیق یار ڈیوٹیاں بڑیاں سخت کر گئی ہیں واقعی حقیقت دے ہن انج کرانگا یار والو بھی ویکھاں گا تے تیرے والو بھی ویکھاں گا تے ہن پترا غم نہ کریا جے ہر روز انج سمجھے دے میں توڑا خادم تے ملازم بن کے آواں گا صدیق نو بھی راضی کرانگا صدیق دے مصطفیٰ نو بھی راضی کرانگا اونے جنہ تن من دن اور انداز اندر مصطفیٰ دا رنگ چڑھایا ہے جب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ کے سے پوچھا نا فاروق یہ انداز کتھوں لیا جائے آپ نے انداز لینا کہ دیکھ کون ہے اندے والی دوبار کا چلے آئے جاسوس بھیجا گیا سوال کہ کیسر و کسرا نے جاؤ لے کے اس سیر اور گرہ چھوڑا جا چھوڑا لے کے نا کسی پوچھدا بیان تے انداز او دا بھی نا فقیرانہ ہی پوچھدا یار وقت امیر المومنین کتھے وے انہوں نے اتھے ویکھو فلانا کیا اتھے ہو فلانا اکھو ہون میں تو انہوں اتھے کچھری چلے چلا جتھے فاروق لیٹھیا ہویا ہے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک پیڑ دے نیچے اٹھ دا سرانا کے سون دے بینے آرام پہ کر دے بینے او جرا جسوس ٹوری آ رہا کدی کسے بیلی کو پوچھ دے فاروق کتھے کدہ بادشاہ کتھے وے انہاں یکا محل دے اندر سلام امیر المومنین نہیں رہندا انہاں کتھے ہوئے گا ایک نے یکا او درخت سامنے ویکھے آئی او دے نیچے جرا بندہ لیٹھے آئے او وقت دا امیر المومنین وقت امیر المومنین او جڑا جسوس قتل کرنوا سے آ رہے آئے انہیں آگے چھرا لگایا چھرا اوت زمین تے ڈگ گیا دو سامنے چھیر آگے انہیں آکے انہوں پہ گئے فاروق اعظم دی آنکھ کھل گئی آ فرمانے بیلیا ذرا دس کتھوں آیا ہے اے منو فلانے بادشاہ نے بھیجے آئے کہ عمر دا سر لے کے آپ نے کہا قریب آ جا تینوں نہیں پتا میں جنہ دی نوکری کرنا وا میں جنہ دا منگتا تے غلام میں جڑا پیڑا اٹھایا ہے میں ستا ہویا وا او تے جاگدا ہے جنہ دا میں غلام جنہ دی کسوٹی میں گلی گلی نگر کریا بسی میں ترانے پہ آنا وا تے میں آنا کر ذکر مدینے والے دا ادھے ویچ بلائی تیری ہے تسی بھی کہہ لو کر ذکر مدینے والے دا ادھے ویچ بلائی یا اللہ سانو بولوں دی توفیق عطا فرما ذکر مصطفیٰ دی محفل جمعہ جس سجی ہوئی ہے کار ذکر مدینے والے دا ادھے ویچ بلائی تیری ہے
ایک بار ایک بار ایک بار جو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے عمر کہن لگے او بیلیا مارن والے آ میں ستاوا میرا یار جاگدا ہے جس جوئیں دی ڈوٹی میں دینا پیاوا او تے جاگدا ہے ہاتھ بے غیب تو آواز آئی عمر پریشان نہ ہو تو دین دی راکھیاں کری جا اسی تیریاں راکھیاں کری جاوا ہو جا دین دینا پکا تے سچا تے پھر ویخ اللہ دی مدد کی میں شامل حال ہوندی یقین کرو انہا نفوس دا جو تذکرہ پڑھی ہے نا سینہ ہونجی چوڑا ہو جاندہ انہا تن من دن حضور تو قربان کیتا ہے انہا بچے بھی پیچھے رکھے نے انہا برادری بھی پیچھے رکھی انہا قبیلہ بھی پیچھے رکھے ہے بلکہ سونے ہاں جتے تو ہے نا تو کوئی یہ نہیں آ سکتا اپنے آپ نے بدلو عشق مصطفیٰ سینے چھونا چاہیدہ ہے اللہ تعالیٰ تو آڈے تے میرے کرم نوازی فرمائے ایک اعلان سن لو جنہ دوست احباب نے میرے آسان عالی آوان شریف شکر سے بعد تقریب ہے اتوار والے دن صبح 7 بجے تو لے کے 2 بجے تک اتھے جید ملک پاکستان دے بلکہ 12ویں علماء فصحاء متقی لوگ اور بلکہ پرہیزگار لوگ اچھے لوگ جید علماء تشریف لے کے آ رہے ہیں جنہ دوستہ نے آسان عالی آوان شریف جانا ہوئے وہ میرے رابطہ کر سکتے ہیں صبح 7 بجے لگے اتوار والے دن 2 بجے تک تقریب سعید ہوگی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے آمین بجاہ سید